السلام علیکم فرینڈز، میں وحید عباس تہاڈے لے کے اج دی نئی ویڈیو۔ امید دوستو تسی سارے ٹھیک ہووو گے۔ تے دوستو، گل اس طرح ہے کہ ایہہ تہانوں دو بندے نظر آندے ہون گے، میں زوم کر کے تہانوں دس دینا۔ اک ہے ایتھے ویکھیا بی پا رہیا، ایہہ ٹریکٹر دے اگلے پاسے اک ہے، تے اک بندہ پیلی تہانوں لبھدا ہوئے گا، ایہہ ویکھو، ایہہ بی کھلاردا پیا۔ ایسے بندے نیں کہ چھڈ ای گلاں دیو۔ ٹریکٹر آکھیا چلاؤ تے ایہناں نوں ساہ چڑھ جاندا ٹریکٹر چلاندیاں۔ دو پھیرے آؤن گے، ساہ چڑھ جاندا ایہناں نوں۔ تے ہن بھائی صاحب جی، میں ٹریکٹر ٹروکٹر پھیر پھور کے میں جیہڑا نا واہی اے پیلی۔ ہن کی کہہ رہے نیں؟ کہندے نیں بی وی کھلار کے دے۔ میں کہیا، بھراوا، بی تے تسی کھلارنا آپے، کہ ٹریکٹر والے نے وی، جیہڑا پیلی واہن آندا بندہ کسے دی پیلی، اوہو ای بھائی صاحب جی بی کھلار کے دے۔ نواں ای سسٹم ایہناں دا۔ دو بندے نیں صبح دے آن کے بنے تے بہہ رہے دے نیں۔ ہن بی کھلارن دی واٹی آئی تے کہندے، چل ہن آ بی کھلارا۔ ایہہ دوئے بندے اے نا، ایڈے اے نا کامے دے، کامے زمیندار دے، سمجھ لو کامے زمیندار۔ ایہہ جیہڑا بندہ نا، ایہہ تے سیالکوٹوں آیا، بڑا مشکل قابو آیا۔ ایہہ وی اللہ پتہ نہیں کس طرح ایتھے رہ رہیا تے ایہہ تے نس جاندا سیالکوٹ دا سی۔ تے ایہہ سعید صاحب نیں، سعید صاحب نے جنی کلے، 7-8 کلے ای پیلی بیجی کنک دی، کچھ رہ گئی 3 کلے، 2 کلے رہ گئی، 7-8 کلے بیج چھڑی۔ تے ایہہ سمجھ لو کہ ساری دے وچ پیلی وی میں واہی اے تے نال دیاں ایہناں دے بی وی کھلوا رہیا۔ تے اج ایہہ گونگلوآں والا کلا سی تے میں کہیا میں گونگلو واہنا واں۔ آن کے نذر صاحب ڈہہ پئے نیں واہن، وگدے ای نہیں پئے۔ گھڑی بعد ٹریکٹر کھلو جاندا سی، گھڑی بعد ٹریکٹر کھلو جاندا سی۔ پتہ نہیں کس طریقے نال واہندے۔ میں ایہنوں آکھیا پہلاں کھال واہ۔ تے اوہ چلو جی، ہن میں جیہڑا نا واہ کے دتا تے ہن کہندے نیں جی ایہدے چ وی بی کھلوار۔ میں کہیا پچھلے کم چھڈ چھوڑو، میں کہیا اج ایہدے چ کھلار چھوڑو بی۔ میں اج نارووال جانا سی ذرا، تے ایہناں نہیں جان دتا۔ تے لہٰذا جیہڑا ہے نا، عوام اینی ہڈ حرام نہیں ہونی چاہیدی کہ بی وی نہ کھلار سکے۔ 1 کلا جے، زیادہ وی نہیں کہ اسیں اک بندہ وی 4-5 کلے، 7-8 کلیاں نوں بی دینا ہے۔ صرف 1 کلا ہے۔ صبح دے آرام سکون نال گونگلو کھان ڈئے ہن تے بیٹھے دے ہن تے میں واہن ڈیا ہاں۔ دور دور پہاڑی، ہن اتوں تریر پانی ہے، بی کھلا کے اتوں تریر پانی ہے تے چل اتوں سہاگا مار چھڑاں گے، وتر صحیح نکل آیا۔ اس توں بعد آئی ہے چری والا کلا۔ اس توں بعد ایہہ تہانوں کانہہ ای کانہہ نظر آندے ہون گے۔ ایہہ کماد دا وی ستیاناس ایتکی ہو گیا۔ کماد کول جان چھڈانی چاہیدی ہے، تھوڑا جیہا رکھ لاں گے۔ اوہ اوتھے ہے، اوہ تھوڑا جیہا بی اگے ودھا لاں گے۔ باقی ایتھے کنک بیجنی، سمجھ لو کہ 2 کلے کنک رہ گئی ہے۔ اج اسیں گونگلوآں والا بیج چھڑنا، اک ہے چری والا رہ گیا تے اک ہے کماد والا۔ باقی تے کنک ہے ویکھ لو تہاڈے سامنے، تقریباً جیہڑا نا ہن پانی منگدی پئی کنک، ٹھیک ہے۔ ایہنوں پانی وی لانا، سمجھ لو کہ ایہہ بیج کے تے ایہنوں فیر دستی پانی وی لانا پینا۔ تے ملنے آں فیر دوستو نیکسٹ ویڈیو وچ۔ اودوں تک دوستو تسی اپنا خیال رکھنا۔ Thank for watching دوستو، اللہ حافظ۔